جدن کے قریبی رشتہ دار نو فقر و فاقہ دے عالم وچ ویکھو تو اس دی مدد کرو. اگر تساں مال روک لیا تا کچھ ود نہیں ونجنا، اور اگر تساں مال خرچ کیتا تا کچھ گھٹ نہیں ونجنا. جیڑا شخص اپنے قبیلے دی عیانت تو ہاتھ روک لیندا ہے اس دا تا ایک ہاتھ رکدا ہے، لیکن وقت آویں تے بہت سارے ہاتھ مدد تو رک ویندے ہیں. لہذا مالدار انسان دا فریضہ اے ہے کہ وہ اپنے مال خرچ کر کے اپنا رشتہ نبھاوے، اور غریب رشتہ داراں دا فریضہ اے بندا ہے کہ وہ اپنی جسمانی طاقت اور اچھے الفاظ دے نال اپنے تعلقات تے پورا اترن. دعا ہے مالک کائنات دارالعلوم خیر العمل نو دن دگنی رات چگنی ترقی عطا فرماوے. جو اس ادارے دے نظریات و مقاصد ہیں خدای وند کریم انہاں نے اپنی بارگاہ شرف قبولیت عطا فرماوے. ساڑے امام مہدی اجل اللہ تعالی فرجک دے ظہور تعجیل فرماوے. صاحبان فکر و نظر گفتگو کرن دی خاطر میں جس عنوان دا انتخاب کیتا ہے وہ خاندان دی اہمیت. اس عنوان دے تحت چند معروضات میں تواڈی خدمت عرض کرنا چاہنا. امام علی مقام علی امیر المؤمنین علیہ السلام ارشاد فرمیندے ہیں کہ اگر کوئی شخص مالدار بھی ہوئے مڑ بھی وہ اپنے خاندان تو بے نیاز نہیں ہو سکتا. انتہائی قابل غور فرمان ہے امام علی مقام دا. صاحبان فکر و نظر انسان دی زندگی دے وچ اتار چڑھاؤ تے نشیب و فراز آنے راندے ہیں. کدی مال و دولت تو کدی فقر و غربت، کدی خوشی تے سکون تو کدی غم و اضطراب. با کمال انسان او ہے جڑا مشکلات دے وچ بھی مصیبتاں دے وچ بھی پریشانیاں دے باوجود ہمت نہ ہارے، نہ امید نہ ہوئے، مایوس نہ ہوئے. ہر انسان نو چاہیدا ہے کہ وہ اپنی خوشی دے وچ بھی زندگی دے دوجے رخ نو نہ بھولے. راحت و آرام دے دناں دے وچ بھی سختی دے دناں نو یاد رکھے. مال و دولت ہوਣ دے باوجود غریب دی محبت دل نے سجا کے رکھے. صاحبان فکر و نظر امام علی مقام علی امیر المومنین علیہ السلام نے اس فرمان دے وچ دو پہلوؤں دی وضاحت فرمائی. ایک رشتہ داری تے خاندان دی اہمیت تو آگاہ کیتا اور واضح فرمایا کہ بعض دفعہ جدن انسان مالدار ہو ویندا ہے، جدن صاحب مقام بن ویندا ہے تو اس دی نظر دے وچ رشتہ داراں دی کوئی عزت نہیں رہندی، چاہے اس دا سکا بھرا ہی کیوں نہ ہوئے. امام علی مقام علی امیر المؤمنین علیہ السلام اس وجہ تو خبردار کریں دے پہن بے شک مال و دولت آوے مگر رشتہ داراں دے نال تعلق وچ فرق نہ آوے. اور انج مال خرچ کرن دی ترغیب بھی دیوائی، اور مال خرچ کرن دا بہترین مقام غریب رشتہ دار ہیں. صاحبان حدیث موجود ہے اگر خاندان غریب ہے اور خاندان دے وچ غریب افراد موجود ہیں تو باہر کیتا ہویا خرچ مال کدی بھی صدقہ شمار نہیں ہو سکتا. دوجا امام علی مقام علی امیر المومنین علیہ السلام نے اے واضح فرمایا جدن خاندان دا کوئی فرد صاحب مقام یا مالدار بن ویندا ہے تو اس دے نال حسد کرنے والے لوگ بہت زیادہ ہو ویندے ہیں. اس صورت دے وچ بہترین افراد جو صاحب مقام دا دفاع کر سکتے ہیں او خاندان ہی ہوندا ہے. لہذا مالدار انسان نو چاہیدا ہے کہ وہ اپنا مال اپنے خاندان دے غریب افراد تے خرچ کرے، کیونکہ خاندان دا غریب فرد بھی انسان دا او مضبوط ہاتھ ہے جس دے ذریعے انسان حملہ کریندا ہے، او ذرا ہے جس دے ذریعے انسان اپنا دفاع کریندا ہے. اگر کوئی مالدار انسان اپنا فریضہ ادا نہیں کریندا پیا تو غریب رشتہ داراں نو چاہیدا ہے کہ وہ اپنے فریضے تو غفلت نہ کرے، یعنی صاحب مقام دی مدد کرنا نہ چھوڑیں. صاحبان فکر و نظر جدن کے قریبی رشتہ دار نو فقر و فاقہ دے عالم وچ
ویکھو تو اس دی مدد کرو اگر تساں مال روک لیا تا کچھ ود نہیں ونجنا اور اگر تساں مال خرچ کیتا تا کچھ گھٹ نہیں ونجنا جیڑا شخص اپنے قبیلے دی آیانت تو ہاتھ روک لیندا ہے اس دا تا ایک ہاتھ رکدا ہے لیکن وقت آویں تے بہت سارے ہاتھ مدد تو رک ویندے ہیں لہذا مالدار انسان دا فریضہ اے ہے کہ وہ اپنے مال خرچ کر کے اپنا رشتہ نبھاوے اور غریب رشتہ داراں دا فریضہ اے بندا ہے کہ وہ اپنی جسمانی طاقت اور اچھے الفاظ دے نال اپنے تعلقات تے پورا اتریں